بسم اللہ الرحمن الرحیم الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا تعریفاں اللہ تعالیٰ دی ذات واسطے نے۔ درود و سلام امام المرسلین رحمت للعالمین ساقی کوثر شاف محشر میرے اور تساں سارے دے محبوب اور پیارے پیغمبر جناب محمد علیہ الصلاۃ والتسلیم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ ساڑھے سارے دی طرفوں بے حد و حساب درود و سلام دیاں بارشاں دا نزول فرمائے۔ قبولیت دی کڑی ہے، میں دعا کرنا اللہ تعالیٰ جتنے بھی ساڑھے احباب عزیز بیمار نے سب نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ عزیز ساتھیو، رمضان المبارک دا آج تیسرا خطبہ جمعہ، بڑی تیزی دے نال یہ مہینہ ساڑھے تو جدا ہو رہے ہیں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ جو ایام باقی رہ گئے نے اللہ سانو مکمل انہاں تو بھرپور فائدہ حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ قابل قدر احباب ذی وقار، اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے چند ایک گناہ اور انہاں دی معافی دا طریقہ عرض کراں گا۔ اگر بندے کولوں کیڑا کیڑا گناہ ہو گیا ہے تو او دی معافی دا طریقہ کی بڑا سمجھن والا مضمون ہے۔ ساڑھے معاشرے دے اندر بہت سارے لوگ ایسے نے کہ جنہاں نو گناہ دی معافی دے طریقے دا ہی نہیں پتا۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک دفعہ بیمار ہو گئے۔ آپ فرماندے نے عائشہ رضی اللہ تعالی عنہا میرے کول کچھ اشرفیاں پئیاں نے سونے دیاں، وہ غریباں دے وچ صدقہ کر دے۔ مسند احمد دی روایت ہے۔ خیر نبی علیہ الصلوۃ والسلام چند دنوں تو بعد صحت یاب ہو گئے، تندرست ہو گئے۔ آپ فرماندے نے عائشہ رضی اللہ تعالی عنہا وہ اشرفیاں صدقہ کر دیتیاں سی۔ ماں جی کہن لگیاں حضور تساں آکھیا سی لیکن تہاڈی خدمت کردیاں تہاڈی دیکھ بھال کردیاں بس ذہن جو بات نکل گئی، وہ اشرفیاں میں صدقہ نہیں کر سکی، تو میں ہنے صدقہ کر دینی ہے۔ نبی علیہ السلام نے کتنے اہم الفاظ بیان فرمائے۔ آپ فرماندے نے عائشہ اگر اس بیماری دی حالت میں اپنے رب دی ملاقات کر لیندا، میں اپنے رب کول چلا جاندا تے دس میں اپنے رب نو جا کے کی منہ وکھاندا۔
قابل قدر احباب زیوکار، اینا پیریڈ گزارن تو بعد اللہ نہ کرے اچانک ساڈے نال یہ معاملہ بن جائے، موت آ جائے، اسی رب نو جا کے کی منہ وکھاواں گے؟ کسے نے میوزک والا سٹیٹس موبائل دے لایا ہوئے، کسے دے موبائل دے اندر برہنہ گندیاں عورتاں دیاں تصویراں موجود نے، کسے دے موبائل فون دے اندر انڈین تے پاکستانی گانے تے فلماں موجود نے، اور کوئی کسے گناہ دے اندر، کوئی کسے گناہ دے اندر اگر اچانک موت آ گئی، جدا حق ماریا حق نہیں دیتا، اچانک موت آ گئی، جیڑا گناہ ساڈے کول ہو گیا توبہ نہیں کر سکے، اسی کل قیامت دے دن اللہ نو جا کے کی منہ وکھاواں گے؟ آخر ساڈا یقین تے ہے نا کہ اللہ دی ملاقات ہونی ہے۔ تو اس واسطے عزیزو اپنے آپ نو اللہ نال ملاقات لئی ہر وقت بندے نو تیار رکھنا چاہیے۔ اور نبی علیہ السلام دی حدیث ہے، آپ نے فرمایا کہ جیڑا بندہ اللہ دی ملاقات نو پسند کردا ہے، رب نو ملنا پسند کردا ہے، اللہ اپنے اس بندے نو ملنا پسند کردے۔ موت تو نہیں بندے نو ڈرنا چاہیے، یہ آنی ادو ہی ہے جدو رب نے لکھی ہے، او دے تو پہلو نہیں آ سکتی۔ جیڑا لقمہ اسا کھانا ہے وہ کھا کے مرنا ہے، جیڑا اسی نہیں کھانا وہ دھکے نال نہیں کھا سکتے، جیڑا ساہ لینا ہے وہ لے کے رہنا ہے، زیادہ اسی لے نہیں سکتے، تے پھر بندے نو موت واسطے تیار رہنا چاہیے یا نہیں رہنا چاہیے؟ اس واسطے قابل قدر احباب زیوکار، آئیے اپنے گناہاں نو چھانیے، اور اگر ساڈے کولوں ایسے گناہ ہو گئے نے تے جو طریقہ نبی پاک نے دسیا ہے او دے مطابق اللہ کولوں معافی منگ لئیے، انشاءاللہ اللہ ساڈی دنیا بھی کامیاب کر دے گا، اللہ ساڈی آخرت نو بھی کامیاب کر دے گا۔ اور قرآن نے اس بات دا اعلان بیان فرمایا ہے، اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان مبارک جو اعلان فرما دے ہو، اللہ فرماندے نے الا من تاب و آمن و عمل صالحا و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ دعا کرو، کل دی طبیعت بہت زیادہ ناساز ہے، اللہ اپنی توفیق خاص دے نال مینوں یہ توفیق دے کہ میں چند ایک گزارشات تساں احباب دے سامنے عرض کر سکاں۔ اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے، فرمایا میرے بندے جدوں عمل کردے نے اپنے گناہاں دی سچے دل نال معافی مانگ لیندے نے، جو طریقہ اسا دسیا ہے او دے نال معافی مانگ لیندے نے، اللہ فرماندے نے اسی انہاں دے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دینے ہاں، انہاں دے گناہاں نو نیکیاں دے اندر بدل دینے ہاں۔ ہن کچھ گناہ ایسے نے کہ جنہاں دا طریقہ کار شریعت نے دسیا کہ انہاں دی معافی کیویں ہوئے گی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرما کے ویسے تے سانو تسلی تشفی دے دیتی ہے، میں تواڈے گناہ معاف کرن تے قادر ہاں۔ اور یہ بات بھی سمجھ لو، اللہ اپنے کسے بندے دا کوئی بھی گناہ جدو مرضی معاف کر دے وے وہ معاف کرن تے قادر ہے، لیکن شرک دے علاوہ، کدے علاوہ؟ شرک دے علاوہ ہر بندے دا گناہ، کوئی گناہ کسے بندے دا اللہ نے کدوں معاف کر دینا ہے؟ مالک معاف کرن تے قادر ہے، لیکن کچھ ضابطے، کچھ قوانین شریعت نے بیان فرمائے نے۔ مثال دے طور تے اگر کوئی بندہ اپنی بندوق دا بٹ مار کے، ڈانگ مار کے کسے دا سر پاڑ دیندا ہے، کسے دی اکھ کڈ دیندا ہے، باں توڑ دیندا ہے، لت توڑ دیندا ہے، یہ توڑ تڑا کے تے کہے ہن میں حج کرم نا تے نالے گناہ بخشواؤں نا، تے لمیاں لمیاں رات نو دعاواں کرے، لوگاں دے سر پاڑ کے، لڑائیاں لے کے، جھگڑے کر کے، دسو ہن اللہ یہ گناہ معاف کر دیں گے؟ شریعت نے اے جڑا گناہ ہے نا، یہ قصاص رکھیا ہے، بدلہ رکھیا ہے
کہ بدلے دے اندر کسے دی اکھ کٹی ہو تے تیری کٹی جائے گی، کسے دی باں توڑی ہو تے تیری توڑی جائے گی، کسے دی لت توڑی ہے تے تیری توڑی جائے گی۔ ہاں اگر وہ رسا نو راضی کر لیندے ہو، جدا نقصان کیتا ہے انہوں اگر دیت تے راضی کر لیندے ہو، پھر اکھ دی، باں دی، ہاتھ دی، انگلی دی، جیڑا بھی اعزاز ضائع کیتا ہے او دی دیت شریعت نے جڑی مقرر کیتی ہے او دو گے وہ رسا نو راضی کر کے، پھر اللہ کو معافی منگو گے، اللہ پھر اس گناہ نو معاف کرن گے۔ اے نہیں ایڈے ایڈے وڈے گناہ کر کے، قتل کر کے، لوگاں دیاں لتاں باواں توڑ کے تے ہن بندہ کہے کہ میں رب کو معافی مانگ لاں تے رب مینوں معاف کر دے گا۔ اس گناہ دی معافی دا طریقہ بھی سانو آمینہ دے لال نے دسے۔ دیت قصاص ذکر حدیث دے اندر موجود نہیں، قرآن دے اندر موجود نہیں، اور اللہ تعالیٰ نے اس بات نو اس طرح کر کے بیان فرمایا کتب علیکم القصاص، اللہ فرماتے نے جویں تواڈے تے روزے فرض نے ایویں تواڈے تے قصاص بھی فرض ہے، بدلہ بھی فرض ہے۔ آئیے اگلا گناہ، کچھ گناہ نے کہ جڑے حد لگن دے نال معاف ہوندے نے۔ مثال دے طور تے اگر کوارا بندہ زنا کردا ہے تے اے دی شریعت نے سزا اے رکھی ہے کہ اے دے تے حد لگے گی، 100 کوڑا اینوں ماریا جائے گا تے 1 سال واسطے شاہ کوٹ دے وچوں باہر کٹ دیو، کھڑیاں والے جو اینوں باہر کٹ دیو، ضلع فیصلہ آباد اے بڑن جوگا نہیں، اینوں سرحد چ سٹ دیو، اینوں بلوچستان دے اندر سٹ دیو، اینوں سندھ دے اندر سٹ دیو، 1 سال اپنے علاقے تو دور رہے، پھر اللہ کو معافی مانگدا رہے، اللہ اے دے گناہ نوں پھر معاف کرن گے۔ شادی شدہ انسان زنا کر لیندا ہے، شریعت کہندی ہے کہ اینو جیوں دے نو گڈ کے زمین دے اندر پتھر مار مار کے سنگسار کر دیو، مار مار کے پتھر اینو مار دیو، مکا دیو۔ اے شادی شدہ زنا کرن والا زانی جیڑا ہے، مرد ہوئے یا عورت ہوئے، اے دا گناہ اے معاف تاں ہو سکتا ہے کہ اینو رجم کر دیتا جائے۔ ہن بندہ یہ سارا کچھ کر کے تے کہے میں معافی مانگ لاں گا تے رب میرا گناہ معاف کر دے گا۔ نبی پاک نے زانی نو سنگسار کیتا یا نہیں کیتا؟ نبی پاک دے سامنے حدیث ہے سی، وہ واقعہ ہے سی، بنی اسرائیل دی بدکارہ عورت نے کتے نو پانی پیایا تے رب نے انہوں معاف کر دیتا۔ تے کیا نبی پاک نے اے فرمایا سی بھی تسی بھی ہن اللہ کو معافی مانگ لو تے رب تانوں معاف کر دے گا؟ 100 قاتل دا واقعہ بھی تے نبی پاک نے دسیا نا، تے کیا کسے نو قتل کرنے والے نو نبی پاک نے اے مشورہ دیتا سی بھی ہن تو جننے قتل کرنے نے رب کو معافی مانگ لیا تے تیرا گناہ معاف ہو جائے گا؟ عزیزو پیاریو اے مسئلے سمجھو، اگر میرے معاشرے دے اندر اے مسئلے دسے گئے ہوندے، اللہ دی قسم آج مسلمان دا قتل نجائز نہ کیتا جاندہ، آج یہ گناہ عروج تے نہ پہنچ دے۔ کچھ گناہ نے دیت نال قصاص نال معاف ہوندے نے، کچھ گناہ نے ہاتھ لگن دے نال معاف ہوندے نے۔ اور میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کچھ گناہ اللہ ذوالجلال حد دے نال معاف کر دینے۔ انہاں چ ایک گناہ اے وی ہے اگر بندہ کسے تے جھوٹی تہمت لاندا ہے، کسے چ گناہ نہیں، نقص نہیں، عیب نہیں، ایویں کسے نو بدنام کرن واسطے جھوٹی تہمت لا دیتی ہے، نبی علیہ السلام دا دین اے دسدا ہے کہ اینو 80 کوڑے مارے جان۔ کنے کوڑے؟ 80 کوڑے مارے جان، پھر رب کو معافی منگے، اے دا گناہ پھر اللہ معاف کرن گے۔ ایویں کسے تے تہمت لا دینا، ایویں منہ چوک کے کسے دے متعلق گل کر دینا، اے بہت بڑا گناہ ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا اے گناہ حد تو بغیر معاف نہیں ہوندے۔ باقی میں آغاز دے اندر دسیا ہے او مالک الملک ہے، شرک دے علاوہ جس بندے دا جیڑا گناہ اپنی مرضی نال معاف کر دے، مالک نو کوئی پوچھن والا نہیں۔ لیکن دین نے کچھ ضابطے دسے نے، دین نے کچھ قوانین اور اصول بیان فرمائے نے، اور اسی طرح میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کچھ گناہ ایسے نے کہ جنہ دا بندہ کفارہ دے وے تے اللہ او گناہاں نوں پھر معاف کر دینے۔ مثال دے طور تے بندے نے جھوٹی قسم چک لئی ہے، قسم پوری نہیں کر سکیا، ہن اے دا کفارہ ہے کہ 10 مسکیناں نوں روٹی کھواؤ، یا 10 مسکیناں نوں کپڑے پواؤ، سوٹ لے کے دیو، یا تیسرا
قسم دا کفارہ یہ کہ بندہ 3 روزے رکھے. نبی پاک نے بیان فرمایا ہے نا. ہن ایک بندے کول طاقت ہے وہ روٹی بھی کھوا سکتا ہے, ایک بندے کول طاقت ہے وہ سوٹ بھی لے کے دے سکتا ہے, ایک بندے کول طاقت ہے وہ 3 روزے بھی رکھ سکتا ہے. وہ تینوں چوں کوئی کام بھی نہیں کرتا تے کہے یا اللہ میرا گناہ معاف کر دے. میرے عزیزو پھر یہ معافی خطرے دے اندر ہے. اللہ گناہ تاں معاف کرے گا پہلو جو طریقہ نبی پاک نے جس گناہ دا دسیا ہے اس دے اصول دے مطابق اللہ دے کولوں معافی منگی جائے گی, پھر اللہ اپنے بندے دے گناہ نو معاف کرن گے. اللہ ذوالجلال دا قرآن اعلان کردا ہے, فرمایا الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما. کچھ گناہ ایسے نے کہ جنہ دی معافی دا طریقہ اے وے کہ حق والے نو او دا حق دے کے تے اللہ کولوں معافی منگی جائے. کسے دے پلاٹ تے دکان تے مکان تے قبضہ کر لیا, ہن رب کولوں معافیاں منگن بہ گیا, ہن اپنا گناہ بخشوان بہ گیا. دھی نو حصہ نہیں دیتا, بھین نو حصہ نہیں دیتا, بھراواں دا حق ماریا ہے, کسے یتیم دا حق ماریا ہے, حق مار کے تے ہن بڑیاں لمیاں لمیاں دعاواں کردا ہے اللہ مینوں معاف کر دے میں غلط کیتا. جدا حق ماریا ہے او دا حق انہوں واپس کر کے نبی پاک فرماندے نے دعا کر اللہ تیرے گناہ نو پھر معاف فرمان گے. اسی گناہ تے گناہ کیتی ہم نے وہ مالک ہے, وہ معاف کرنے والا ہے, انہیں انج معاف کر دینے نے. گناہ دی نوعیت نو سمجھو عزیزو پیاریو, جنہ گناہ دی معافی دا طریقہ نبی پاک نے دسیا ہے اس طریقے دے مطابق اسی اللہ کو معافی منگا گے وہ کام کر کے تے اللہ ساڑے گناہاں نو معاف فرمان گے. ہون کوئی بندہ یہ کہہ سکتا ہے کہ ساڑے ملک دے اندر قتل دا بدلہ قتل تے ہے نہیں, قصاص تے ہے نہیں, ساڑی عدالت دے اندر شاید ایک قانون نہیں. اور یہ بندہ کہہ سکتا ہے کہ زانی نو ساڑے ملک دے اندر تے حد نہیں لگ دی, ساڑے ملک دے اندر تہمت لان والے تے حد نہیں لگ دی, شراب پین والے نو کنے کوڑے مارنے نے وہ حد شراب پین والے تے نہیں لگ دی پئی. تے ہن اسی کیڑے پاسے جائیے؟ ہن ساڑا معاملہ خطرے دے اندر ہے. اگر ساڑے ملک دے اندر اینا قوانین دا نفاذ نہیں, پھر ویریا کوئی گوٹھ مال لے رب کو رو رو کے دعا کریا کر, اللہ میں گناہ بڑا بڑا کر لیا ہے, اللہ غلطیاں ہو گئیاں نے میرے کولوں, اگر قانون ہوندا میں اپنے آپ نو پیش کر کے حد لوا لیندا, میں قصاص دا بدلہ قصاص دے نال دے دیندا, میں اپنے آپ نو پیش کر کے اپنے گناہ دی معافی تلافی کروا لیندا. ہن قانون میرے ملک دے اندر نہیں, اللہ میرے کولوں سیاہ بھی ہو گئے نے, اللہ میرے کولوں راتی بھی گناہ ہوئے نے, اللہ میرے کول دنے بھی گناہ ہوئے نے, اللہ سوچ سمجھ کے بھی ہوئے نے, بغیر سوچے سمجھے بھی ہوئے نے. مالکہ میں تیرا بوا مل کے بہ گیا ماں, آئندہ ایک گناہ میں نہیں کردا, مینوں اپنی رحمت دے نال معاف فرما دے. اور کچھ گناہ نبی علیہ السلام نے بیان فرمایا کہ انہاں دا نہ کفارہ ادا کرنا پیندا ہے, نہ دیت دینی پیندی ہے, نہ حد لگ دی ہے. او گناہ جڑے اللہ بندے دے تاں معاف کردا ہے کہ بندہ اللہ کو دعا کرے تے گناہ چھڈن دا رب نال وعدہ کرے. اے نہیں ہن میں معافی منگا تے شام نو پھر وہی کم کراں, شام نو معافی منگا ادھی رات پھر وہی کم کراں. فرمایا اللہ بندے دے گناہ تاں معاف کر دینے جنہ تے دیت نہیں, حد نہیں لگدی, قصاص نہیں, اور جنہ گناہاں دی سزا شریعت نے نہیں رکھی او گناہ اگر بندہ اللہ دے کولوں معاف کروانا چاہندا ہے تے اللہ دے کولوں سچے دل دے نال توبہ کرے. اللہ پہلے جیڑیاں ہو گئیاں سو ہو گئیاں, آئندہ میں گناہ نہیں کرن دا وعدہ کرنا, اپنی رحمت دے نال میرے گناہاں نو معاف فرما دے. پھر اللہ اپنے بندے دے گناہاں نو معاف کر دینے. قرآن اعلان کر رہا ہے, اللہ ذوالجلال فرماندے نے الا من تابا و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما.
اللہ قادر ہے سانو معاف کرن تے، اللہ قادر ہے سانو بخشن تے، پر جڑے طریقہ کار شریعت نے دسے نے، جڑے جڑے گناہ دی معافی دا طریقہ اللہ دے دین نے دسے ہے، وہ طریقہ اپنا کے معافی منگا گے تے سانو گناہ دی معافی ملے گی۔ باقی بہت سارے گناہ نے، اے آنکھ دا بچا اپنا اچانک اٹھ جانا، ہاتھ دا اچانک اٹھ جانا، کان دے اندر میوزک دی آواز پہ جانا، کتی کتے بندے کو وعدہ خلافی ہو جانا، اے نکے نکے گناہ جڑے نے نا اللہ ساڈے نیک عملاں دی وجہ تو اونجی معاف کر دیندے نے۔ لیکن جڑے بڑے گناہ نے، جیڑا طریقہ نبی پاک نے دین نے شریعت نے دسے ہے، اس طریقے نو اپنا کے معافی منگا گے تے اللہ معاف کرن گے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایمان لے آن تو بعد مومن دا ہر عمل اونوں فائدہ دیندا ہے، ایمان لے آن تو بعد مومن دا ہر عمل اونوں جناب ثواب دے اندر عزت تے عظمت دا اضافہ بندا ہے۔ اور اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کچھ بندے دیاں نیکیاں ایسیاں ہوندیاں نے، کچھ بندے دے نیک عمل ہی ایسے ہوندے نے کہ جڑے بندے نو خود معافی دے دروازے تک لے جاندے نے، خود اللہ انہاں عملاں دی وجہ تو اپنے بندے دے گناہاں نو معاف کر دیندے نے۔ آؤ پہلا عمل جدے نال بندے دے گناہ معاف ہو جاندے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا، حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، یہ روایت بخاری دے اندر موجود ہے، انہاں نے وضو کیتا ہے، وضو پانی منگوا کے وضو فرمایا ہے تے وضو کر کے نا حدیث پاک دے الفاظ بیان کر دینے من توضع ہاکذا غفر لہ تقدم من ذنبہ۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک نے بیان فرمایا ہے جڑا بندہ میرے طریقے دے مطابق وضو کردا ہے، میرے طریقے دے مطابق نماز لی وضو کر کے تیاری کردا ہے، اللہ اے دی زندگی دے پہلے گناہاں نو معاف فرما دیندے نے۔ دوسرے الفاظ من توضع ہاکذا ثم صلی رکعتین ما غفر لہ ما تقدم من ذنبہ۔ آقا فرماندے نے جڑا بندہ وضو کر کے 2 رکعتاں پڑھ لیندا ہے، اللہ اے دی زندگی دے پچھلے سارے گناہاں نو معاف فرما دیندے نے۔ ایک اور حدیث صحیح مسلم دے اندر نبی پاک فرماندے نے قیامت دے دن میرے امتی وضو والے اعضاء دی وجہ تو پہچانے جان گے۔ فرمایا وضو والے اعضاء چمک دے ہون گے۔ ہن آپ فرماندے نے تواڈے تے منحصر ہے کہ تساں اپنی چمک نو کنا ودانا ہے۔ ایک صحابیو ایتھوں تک بازو دھوندا ہوندا سی کہ تاکہ قیامت نو زیادہ تو زیادہ میرا جسم روشن ہوئے۔ نبی پاک دی ایک اور حدیث آقا فرماندے نے جیڑا بندہ گھروں وضو کردا ہے سنت با مطابق تے مسجد وال فرض نماز پڑھن واسطے نکل پیندا ہے، اللہ اس بندے نو ہر قدم دے بدلے ایک گناہ معاف کر دیندے نے تے اللہ اے دے نامہ اعمال چ ایک ایک نیکی دا اضافہ کر دے جاندے نے۔ اور ایک روایت میرے آقا فرماندے نے گھروں وضو کر کے جیڑا بندہ مسجد دی طرف نکلدا ہے نا انجیے کہ جی میں احرام پا کے اللہ دے گھر دا طواف کرنے واسطے نکل پیا۔ اور دوسرا عمل اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث سنن نسائی دے اندر 144 نمبر ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں من توضع کما امرا وصلی کما امرا غفر لہ ما تقدم من عمل۔ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں جن نے سنت با مطابق وضو کیتا اور پھر جویں میں اللہ دے نبی نے حکم دیتا ہے کما امرا وصلی کما امرا غفر لہ ما تقدم من ذنب۔ آقا فرماتے ہیں میرے طریقے دے مطابق وضو کیتا ہے تے جویں میں نماز پڑھی ہے میرے طریقے دے مطابق نماز پڑھی ہے اللہ اپنے اس بندے دے بھی سارے پچھلے گناہاں تے معافیاں دا قلم پھیر دیندے نے۔ سنت با مطابق نماز محمدی پڑھن والا نبی علیہ الصلوۃ والسلام دی نماز دا طریقہ حدیث پاک دے اندر موجود ہے۔
اج کل کچھ لوگ کہندے نے کہ لو جی نماز دا طریقہ مکمل نہیں، اے امامہ نے آ کے مکمل کیتا ہے، فقہ والیاں نے اس طریقے نو مکمل فرمایا ہے۔ اللہ دی قسم حجے امام ابو حنیفہ، امام شافعی، امام مالک، احمد ابن حنبل، ایک کوئی امام دنیا تے نہیں سی آیا میرے محمد دی نماز تد بھی مکمل سی صلی اللہ علیہ وسلم۔ پیغمبر دی ایک ایک ادا دا طریقہ اسی جڑی نماز پڑھنے ہیں اللہ دے فضل دے نال حدیث دے اندر موجود ہے، لفظ لفظ، حرف حرف پیغمبر دی حدیث دے اندر موجود ہے۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ میرے طریقے دے مطابق نماز پڑھدا ہے اللہ ایدی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دیندے نے۔ سنن نسائی دی 144 نمبر حدیث ہے، اللہ پاک اعلان فرما دینے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ اور کیڑا عمل ہے جڑا عمل کرن دے نال اللہ بندے دے گناہ معاف فرما دیندے نے۔ حدیث دی معتبر کتاب دے اندر صحیح البخاری دی 780 نمبر روایت اج پلے بن کے لے جایا جے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اذا امن الامام فامنوا فانه من وافق تامینه تامین الملائکۃ غفر له ما تقدم من ذنبه۔ واہ سونیا میں تہاڈیاں رحیمیاں کریمیاں تو قربان ہو جاواں، تسی کڈا سونا عمل امت نو دس کے گئے ہو، تے جے امتی فائدہ نہ لوے ایدی اندر کائنات دے سونے امام دا قصور نہیں، ایدی اندر ساڈی کمی کوتاہی ساڈا قصور ہو سکدا ہے۔ میرے آقا فرماندے نے اذا امن الامام، جدوں امام آمین کہندا ہے فامنوا فانه من وافق تامینه، میرے آقا فرماندے نے تسی بھی آمین کہو، کیوں جی دی آمین آسمان تے فرشتے بھی کہندے نے، جی دی آمین فرشتیاں دے موافق ہو گئی غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ اپنے اس بندے دے پچھلے سارے گناہاں نو معاف فرما دیندے نے۔ آمین تو چڑیا نہ کرو، نبی پاک نے فرمایا یہودی آمین تو چڑ دے سن۔ امام کہے ولا الضالین فقولوا آمین، آمین کہو، آمین دے نال ضد نہیں کرنی چاہیے۔ اور حضرت عطا بن ربا رحمت اللہ علیہ، حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے استاد محترم مدینے گئے نے، اے او عطا ابن ربا ہے، عطا بن ابی ربا جدی نبی پاک دے 200 صحابہ دے نال ملاقات ہوئی ہے۔ تابی نے آندے نے میں جدو مدینے پہنچیا میں نبی پاک دی مسجد دے اندر مسجد نبوی دے اندر جا کے نماز پڑھی، تے جدو امام نے کہا وللضالین تے مسجد نبوی دے نمازیاں نے اچھی آواز دے نال آمین کہا، حتیٰ کہ مسجد نبوی دی کھجوراں دے پتیاں دی چھت گونج اٹھی، مسجد دا حال گونج اٹھیا۔ تے جس طریقے نال اسی آمین کہنے ہن حال گونجدا ہے، یہ تو مراد یہ نہیں بھی تسی ٹیلی لا دیو ہڈیاں چوک کے، بھئی آواز پیدا ہونی چاہیے امام دے پیچھے آمین دی۔ نبی علیہ السلام نے فرمایا میرے اللہ دے پاک پیغمبر اسلام دی میرے محبوب دی زبان چو کتنے قیمتی الفاظ نکلے۔ آپ فرماندے نے جدو امام آمین کہے تسی بھی کہو، فرشتے بھی آسمان تے کہندے نے، جدی آمین فرشتیاں دے موافق ہو گئی اللہ زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دے گا۔ اللہ فرماندے نے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا۔ اللہ ذوالجلال اعلان فرماندے نے جیڑا اپنے گناہاں دی معافی منگ لیندا ہے، ایمان لے آوندا ہے، عمل چنگے کردا ہے، اللہ اے دی زندگی دیاں خطاواں معاف فرما دیندے نے، اللہ اے دے گناہاں نو معاف کر کے نیکیاں دے اندر تبدیل کر دیندے نے۔ آؤ ہور کیڑا عمل ہے جیڑا عمل کرن دے نال بندے دی زندگی دے گناہ معاف ہو جاندے نے۔ حدیث ابو داؤد
दाऊद शरीफ दे अंदर 1297 नंबर रवायत है। हज़रत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु इस रवायत दे रावी ने आंदे ने एक दिन अल्लाह दे पाक पैगंबर ने अपने चाचा जी हज़रत अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु नूं अपने करीब कीता ते नबी अलैहि सलाम पता की फरमांदे ने, आप फरमांदे ने ऐ मेरे चाचा जी या अम्मा को अला ओती का, मैं तुहानू ऐसा अमल ना दसा, मैं तुहानू ऐसा अजर ना दसा, मैं तुहानू ऐसी नेकी ना दसा जेड़ी नेकी तुसी करो अल्लाह तुहाडे गुनाहां नू माफ फरमा देन, अल्लाह तुहाडे ज़ाहरी पुशीदा सारे गुनाहां नू बख्श देन। चाचा जी आंदे ने अल्लाह दे नबी जी क्यों नहीं, ज़रूर बयान फरमाओ ना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने गफर अल्लाहु लका ज़ंबका अव्वलहु व आखिरहु, ये अमल करन दे नाल अल्लाह बंदे दे अपना पुशीदा ते ज़ाहरी गुनाह माफ फरमा देंदे ने, पहले ते होने वाले गुनाह अल्लाह माफ फरमा देंदे ने। वो अमल किए नबी पाक ने फरमाया नमाज़े तस्बीह पढ़ने वाला, नमाज़े तस्बीह नबी पाक ने फरमाया अगर तुसी पढ़ सकते हो हफ्ते दे अंदर एक मरतबा, हफ्ते दे अंदर नहीं पढ़ सकते, एक महीने दे अंदर एक मरतबा, एक महीने दे अंदर भी नहीं पढ़ सकते, साल दे अंदर एक मरतबा, नबी पाक फरमाते ने साल दे अंदर भी नहीं पढ़ सकते, ते अपनी पूरी जिंदगी दे अंदर एक बारी लाजमी पढ़िया जाए। नमाज़ तस्बीह ओ फजीलत वाली नमाज है। अल्लाह दे पाक पैगंबर इस्लाम फरमाते ने जेड़ा बंदा नमाज तस्बीह पढ़दा है अल्लाह एदी जिंदगी दे ज़ाहरी पुशीदा सारे गुनाहां नू माफ फरमा देंदे ने। नमाज तस्बीह दा तरीका की है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया 4 रकअत नमाज तस्बीह। अल्लाह दे पाक पैगंबर फरमाते ने सूरत फातिहा नाल कोई सूरत मिला के क़याम दे अंदर 15 बारी की कहना है सुबहान अल्लाह वल हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर। 15 बारी पहली रकअत दे अंदर रुकू दे अंदर चले गए सुबहान रब्बियल अज़ीम 3 बारी पढ़ के फिर 10 बारी यही कलिमात पढ़ने ने, रुकू तो उठ पे समी अल्लाहु लिमन हमीदा रब्बना वलकल हम्द हमदन कसीरन तय्यबन मुबारकन फी। एक कलिमात पढ़ के फिर 10 बारी एक कलिमात पढ़ने ने सुबहान अल्लाह वल हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर। 10 बारी पढ़ के सजदे चले जाना है, सजदे दियाँ तस्बीहात पढ़ के फिर सजदे दे अंदर 10 बारी सजदे चो उठे हो 2 बारी अल्लाह दे पाक पैगंबर फरमाते ने पढ़ो अल्लाहुम्मा ग़फ़िरली अल्लाहुम्मा ग़फ़िरली। ये पढ़ के फिर दोवां सजदियां दे दरमियान 10 दफ़ा एक कलिमात, दूसरा सजदा दूसरे सजदे दियां तस्बीहां, फिर दूसरे सजदे दे अंदर 10 दफ़ा एक कलिमात। हुण जदों 2 सजदे पूरे हो गए ते उठना है ना दूसरे सजदे चों, ते उठन तो पहले बैठिया बैठिया फिर 10 बारी एक कलिमात पढ़ के ते फिर दूसरी रकत वास्ते खड़े हो जाना है। दूसरी रकत भी आए ने ही इसे तरह फिर जनाब तीसरी रकत तशहद पढ़ के 10 बारी एक कलिमात पढ़ के तीसरी रकत भी फिर पहलियां 2 रकतां तरह, चौथी रकत भी फिर पहलियां 2 रकतां तरह। कायनात दे इमाम फरमाते ने जेड़ा बंदा नमाज तस्बीह सुन्नत के मुताबिक पढ़ लेंदा है अल्लाह ओदी जिंदगी दे पिछले सारे गुनाह माफ फरमा देंदे ने। इत्थे एक मसला सुन लो, नमाज तस्बीह इनफिरादी पढ़नी है, नमाज तस्बीह इनफिरादी पढ़नी है। साढ़े माशरे च ऐलान होंदे ने मस्जिद के अंदर बाजमात नमाज तस्बीह का एहतमाम किया गया है, फलां दे घर दे अंदर खवातीन बाजमात नमाज तस्बीह अदा करन गियां। मेरिया मावां भैनां तक मेरी आवाज़ पहुँच रही है, अज तो बाद मसला सुन के लै जाओ, वीरियो तुसी भी सुन के लै जाओ। नमाज तस्बीह नबी अलैहि सलाम तो बाजमात साबित नहीं, नमाज तस्बीह का जिक्र हदीस पाक अंदर मौजूद है, तरीका हदीस पाक के अंदर मौजूद है, लेकिन बाजमात पढ़ना कायनात दे इमाम तो साबित नहीं साबित। असी आने अमल उंज करिए जिवें कायनात दे इमाम ने कीता है। कादी लोड़ है मैनू जमात करवाउण दी, जदों इमामा दे इमाम ने जमात नहीं करवाई मैं जमात किवें करवां। नमाज तस्बीह इनफिरादी भाई बाहर क्लीन कढ़ दिओ, सफा खोलो कढ़ दिओ ना, जदों पै किसी बच्चे नूं भेजो।
اللہ دے پاک پیغمبر فرماندے نے نماز تسبیح ادا کرنے والا بندہ اللہ یہ زندگی دے گناہاں نو معاف فرما دیندے نے۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، اللہ فرماندے نے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ آؤ ایک اور عمل دساں جس عمل دے نال بندے دی زندگی دے گناہ معاف ہو جاندے نے۔ حدیث بڑی پیاری بخاری دے اندر 3470 نمبر روایت ہے۔ آ ویکھ میرا معیار ویکھ، آ ویکھ میرا بیان کرن دا انداز ویکھ۔ میں سونے نبی دی حدیث بھی دس رہا، حدیث دا نمبر بھی دس رہا، میں تیرے سارے اشکال ڈاؤٹ ختم کر رہا۔ اللہ پاک نے مینوں اہل حدیث بنایا ہے، اللہ پاک نے مینوں سونے دی حدیث والا بنایا ہے۔ میں تے کوئی کم اونی دیر تک کردا ہی نہیں جدوں تک اپنے سونے دی حدیث نہ ویکھ لواں، میرے مرشد دی حدیث آ جاوے اللہ دی قسم میں اپنے آپ نو مٹا دینا وا، قربان کر دینا وا، سونے نبی دی حدیث تے عمل کر لینا وا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے من قال سبحان اللہ والحمد للہ فی یوم مئۃ مرۃ حطت خطایاہ وان کانت مثل زبد البحر۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ روزانہ 100 واری ایک کلمات پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ، اینے کلمات سبحان اللہ و بحمدہ روزانہ 100 واری پڑھدا ہے، میرے آقا فرماندے نے اللہ دی زندگی دے سارے گناہ معاف فرما دیندے نے، اگر سمندر دی جھگ دے برابر بھی ہون۔ معاف کر رہے ہیں میرا مالک، میرے تیرے گناہ معاف کر رہے ہیں۔ آؤ عمل تے بنائیے نا، آؤ معافیاں والے پاسے تے آئیے نا، معافیاں والے عمل تے کریے نا۔ اگر ایوی رمضان پہلے رمضان اپنا رمضانہ طرح گزر گیا اسا فائدہ نہ اٹھا سکے تے پھر ویریو اسا کادی قدر کیتی۔ آئیے رمضان المبارک دے بابرکت ایام دے اندر اپنے آپ نو جناب بدلن دی کوشش کیجئے۔ اللہ دے پاک پیغمبر اسلام نے ایک دوسری حدیث دے اندر بیان فرمایا، صحیح بخاری دی سب تو آخر والی حدیث، میرے آقا فرماندے نے حبیبتانی کلمتانی الی الرحمن ثقیلتانی فی اللسان خفیفتانی فی اللسان ثقیلتانی فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ آقا فرماندے نے دو کلمے بندے تینوں زبان تو ادا کرنے بڑے سوکھے نے، تو زبان تو بڑی آسانی نال بڑی جناب آسانی نال ادا کر سکنا ہے، لیکن قیامت دے دن اینا جملے ادا اینا کلمے ادا وزن ترازو دے اندر بہت ہوئے گا۔ میرے آقا فرماندے نے ایک پاسے سارے زمین دے خزانے رکھ دیتے جان، ایک پاسے دوویں اے جملے کلمے رکھ دیتے جان، اینا دی عظمت دا مقابلہ ہو ہی نہیں سکدا۔ کیڑے کلمے؟ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اپنی زبان نو تر رکھیا کریے اللہ دے ذکر دے نال، اللہ دی حمد و ثنا دے نال۔ جدو بندہ تنہائی دے اندر مالک دے نال کھیڑے پہ پہ کے منگدا ہے، اللہ نو یاد کردا ہے تے اللہ سانو اپنے فرشتیاں چ یاد کرے گا۔ میرے بندے تو کہندا سی آدم نو نہ بنا، حضرت انسان نو نہ بنا، آ ویکھ میرا بندہ ویندا کوئی نہیں پیا، کلا لگا پھردا ہے، ٹردا پھردا ہے، رات دیاں تنہائیاں دے اندر کیویں میرا ذکر و اذکار کردا پھردا ہے۔ میں یہ گناہ معاف نہ کراں تے کی کراں؟ اور نبی علیہ السلام نے فرمایا کیڑا عمل جہدے نال بندے دے گناہ معاف ہوندے نے؟ آقا فرماندے نے روزے والا عمل بندے دے گناہاں دی معافی دا ذریعہ بن جاندا ہے۔ حدیث صحیح بخاری دے اندر آقا فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ جیڑا بندہ رمضان دے روزے رکھدا ہے اپنا احتساب کردیاں ہویاں، اپنی کمیاں کوتاہیاں اپنے گناہ چھڈدیاں ہویاں، نبی پاک فرماندے نے اللہ اے دی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دیندے نے۔ اور کیڑے بندے دے گناہ معاف ہوندے نے؟ قیام اللیل با جماعت
کرنے والا نبی پاک فرماندے نے من قام رمضان ایمانم و احتسابا غفر له ما تقدم من ذنبه جیڑا بندہ رمضان دیاں راتاں دا قیام کردا ہے اللہ اے دی زندگی دے بھی پچھلے سارے گناہ معاف فرما دیندے نے ایک اور حدیث سنو نبی پاک فرماندے نے من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه میرے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ لیلۃ القدر دی رات دا قیام کردا ہے لیلۃ القدر دی رات جاگ کے اللہ دی عبادت کردا ہے اللہ اے دی زندگی دے پچھلے سارے گناہاں نو معاف فرما دیندے نے قرآن اعلان کر رہے ہیں اللہ پاک فرماندے نے ومن طاب الا من طاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم اللہ فرماندے نے تو عمل چنگا کرتے صحیح بندیا تو عمل نیک کرتے صحیح تو عمل اچھا کرتے صحیح نا اسی تیری نیکی دے نال تیرے گناہ مٹا دیاں گے تیرے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دیاں گے اللہ فرماندے نے میں معاف کرن تے قادر ہاں میں تیرے گناہ تبدیل کرن تے نیکیاں دے اندر قادر ہاں آؤ ایک اور روایت سنن ابی داؤد دے اندر 4023 نمبر حدیث اللہ دے پاک پیغمبر دی زبان پاک جو نکلے حدیث پاک دے موتی اپنی چولیاں دی زینت بنا لو اور اے دو حدیثاں لازمی جناب زبانی یاد کر لو اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ کھانا کھان تو بعد اے دعا کردا ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے نبی پاک فرماندے نے من اکل طعامن ثم قال الحمدللہ الذی اطعمنی ھذا الطعام ورزقنی من غیر حول منی ولا قوت غفر له ما تقدم من ذنبه آپ فرماندے نے من اکل الطعام ثم قال الحمدللہ الذی جیڑا بندہ کھانا کھاندا ہے کھانا کھان تو بعد اے دعائیہ کلمات پڑھدا ہے اللہ اے دی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دیندے نے دعا پڑھو اور کھانا کھان تو بعد برکت والی دعا ڈبل فائدہ کھانا بھی کھا لیا برکت بھی پہ گئی تے گناہ بھی بخشے گئے ایک اور حدیث اس حدیث کا اگلا ٹکڑا نبی پاک فرماندے نے میرے آقا فرماندے نے کائنات دے اندر زندگی گزارن والے ہو آقا فرماندے نے قال الحمدللہ الذی کسانی ھذا الثوب ورزقنی من غیر حول منی ولا قوت غفر له ما تقدم من ذنبه اے جڑی دعا لباس تبدیل کر دیو تے دعا پڑھ دیو الحمدللہ الذی کسانی ما اواری بہی عورتی و اتجمل بہی فی حیاتی کائنات دے امام فرماندے نے جیڑا بندہ اپنا لباس تبدیل کر کے اے دعا پڑھ لیندا ہے اللہ اے دی زندگی دے بھی سارے گناہ ہی معاف فرما دیندے نے کڈیاں قیمتی دعاواں نے کڈیاں پیاریاں دعاواں نے نبی پاک نے ساڈے لی بیان فرمائیاں نے اللہ دے پاک پیغمبر اسلام نے آؤ گل مکائیے میرے پاک پیغمبر اسلام نے اور کیڑا عمل دسیا ہے جس عمل دے نال بندے دے گناہ معاف ہو جاندے نے آئیے حدیث پاک دے اندر موجود ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے الطائب من الذنب کمن لا ذنب له آقا فرماندے نے اپنے گناہ تو توبہ کرنے والا بندہ جیڑا بندہ اپنے گناہ تو توبہ کر لیندا ہے اللہ پاک دے کولوں معافی مانگ لیندا ہے اللہ اپنے اس بندے نو انج معاف کر دیندے نے جویں انہیں زندگی دے اندر گناہ کیتا ہی کوئی نہیں اپنے گناہ دی معافی منگن والا اللہ دے کولوں توبہ کرنے والا اللہ اے دی زندگی دے پچھلے گناہ انج معاف کر دیندے نے جویں انہیں گناہ کیتا ہی نہیں لیکن توبہ سچے دل نال ہوئے آؤ قرآن اعلان کر رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبہم ومن یغفر الذنوب الا اللہ میرے آقا فرماندے نے جیڑا بندہ گناہ
کرن تو بعد زیادتیاں کرن تو بعد گناہ ہو جان تو بعد اللہ دے کولوں توبہ کردا ہے اپنے گناہ دی معافی منگدا ہے اللہ اے دے گناہ نو معاف فرما دیندے نے اولئک جزاؤہم مغفرۃ من ربہم وجنات تجری من تحتها الانہار خالدین فیہا ونعم اجر العاملین۔ اللہ فرماندے نے بندیا میں تیرا گناہ معاف فرما کے نیکیاں چ بدل کے تینوں اپنی جنت دا پراؤنا بنا دیاں گا، میں تینوں اس جنت دے اندر داخل کراں گا جس جنت دے اندر اللہ نے باغاں دے نیچوں پانی دیاں شہد تے دودھ دیاں سونیاں نہراں چلائیاں نے۔ تو معافی مانگتے صحیح، تو میرے نال کھیڑے پے تے صحیح، تو ہاتھ چکتے صحیح، کو اکھاں چو آنسو بہا تے صحیح، آنسو نہ آئے رون والا منہ بنا لے۔ اللہ فرماتے نے رون والا منہ لے کے آ جا میں تاویں تیرے گناہ معاف فرما دیا۔ سانو بڑی ضرورت ہے معافیاں دی، اسی سارے نہاتے دھوتے تو نہیں نا، اسی گناہاں وچ لتڑے ہوئے ہاں۔ مالکا قبولیت دی گھڑی ہے، اللہ جی ساڈیاں ساریاں کمیاں کوتاہیاں اپنی رحمت دے نال معاف فرما دیو۔ قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم حسنات۔ اللہ فرماندے نے میرے بندے آپ پکی توبہ کر، سچی توبہ کر۔ توبۃ نصوحا دا مطلب پتہ کی ہے؟ اللہ نال گناہ جڑا چھڈے ہے نا چھڈ کے معافی مانگنا ہے، نہ چھڈن دا وعدہ کر کے معافی مانگ۔ اللہ فرماندے نے میں تیرے گناہ نو نیکی نہ بناواں تے مینوں رب کون کہے گا؟ اے نہیں ادھروں معافیاں منگی آؤ پھون چون کے پھر وہی گناہ کری آؤ۔ توبہ اللہ اپنے بندے دی قبول کر دینے، اور قرآن پاک دی یہ قید سنو اپنا ایمان تازہ کر لو۔ اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ فرمایا بندیا میری رحمت تو مایوس نہ ہوئی، میری رحمت تو نا امید نہ ہوئی، تو جننے بھی گناہ لے کے آئے گا میرے کو سچے دل نال معافی منگے گا، میں رب تیرے گناہاں نو معاف فرما کے تیرے واسطے جنت جان دا ذریعہ بنا دیا۔ لیکن گناہاں دی نوعیت سمجھیے، کیڑے کیڑے گناہ نبی پاک نے کیڑے کیڑے طریقے نال دسیا معاف ہوندے نے۔ جڑے گناہ نے نا جنہ تے حد لگ دی ہے، جنہ تے بدلے دے اندر قصاص ہے، دیت ہے، اور جڑے گناہ جناب کفارے دے نال جناب انہاں دا ازالہ ہو سکتا ہے، اللہ تے کولو دعا کریا کرو کہ اللہ سانو انہاں گناہاں تو بچا کے رکھے۔ مالک بڑا غفور الرحیم ہے، گل مک گئی۔ اللہ جی اسی تواڈے دھرتی تے آئے ہاں، تواڈے کولو ہی تے معافی مانگنے ہاں، مالکا جے تساں بھی سانو معاف نہیں کرنا تے پھر کیڑے در تے جاواں گے؟ ساڈے کول تے ہور در کوئی نہیں۔ مالکا شروع دن تو لے کے تہاڈا بوہا ہی ساڈے سونے نے سانو دسیا ہے، اسی تہاڈا ہی بوہا مل کے بیٹھے ہاں، اسی بوہا بھی نہیں بدلیا، اسی مالک بھی نہیں بدلیا، اسی داتا بھی نہیں بدلیا، اسی مشکل کشا بھی نہیں بدلیا، اسی غوث اعظم بھی اج تک ہی نہیں بدلیا، اسی تے لوگاں دستگیر بنا لیا، دستگیر بھی نہیں بدلیا۔ مالکا سارا کچھ تہانوں سمجھ کے بیٹھے ہاں، مالکا ساڈے گناہگاراں دے گناہ معاف فرما کے ذریعہ نجات بنا دے۔ اور مالک نو پتہ ہے میرے تیرے نال کنا پیار ہے۔ اللہ فرماندے نے بندیا تیری ماں نالوں باپ نالوں بہتا میں تیرے نال پیار کرنا، تینوں نہیں پتا میں ایک حصہ رحمت دا دیتا ہے 99 قیامت نو دینے نے مومناں نو، اس ایک حصے دی وجہ تیری ماں تیرے تو جان قربان کر دیندی ہے، تیرا پیو تیرے تو جان قربان کر دیندا ہے۔ آ کتے ویکھے نہیں معاملات، ماں نو اگر دھی تو پتر تو اپنے جسم دے خون دا آخری قطرہ تک دینا پہ جائے، اللہ دی قسم ہے ماں دی ممتا محبت ایسی ہے ماں انکار نہیں کر سکتی۔ باپ نو اولاد دی خاطر اگر اپنے آپ نو ویچنا پہ جائے، اللہ دی قسم باپ اپنے آپ نو ویچ دے گا پر اپنی اولاد دا دکھ نہیں ویکھے گا۔ پر وہ مالک دے سکی ماں نالوں بہتا پیار کرتا ہے، وہ تے سکے پیو نالوں بہتی محبت کرتا ہے۔